اچھے شاعر، بہت ہی اچھے لکھاری ایسے طرح دی لطف دیسن۔ تہاڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیاؤندے نیں مہر اقبال ادلانہ صاحب، تاڑیاں دی گونج وچ۔ ساڈی خوش بختی ہے کہ تہانوں اج سنن دا موقع مل گیا ہے۔ مختصر جیہی حاضری۔ بہت ہی اچھے دوست جنہاں نال ملاقات دا شرف حاصل ہویا ہے، پیر عاشق شاہ قریشی صاحب، پیر اسد شاہ صاحب۔ میں سپاں وچوں زہر کڈھ پیندا، جے ڈھولا مینوں دم کردا۔ مہربانی۔ مہربانی اطلس بھرا۔ میں سپاں وچوں زہر کڈھ پیندا، جے ڈھولا مینوں دم کردا۔ اور تینوں کنڈیاں دا آسرا نہ ہوندا، نہ پھلاں انج وانگ کھڑدوں۔ مہربانی۔ اور بخاری صاحب، پیا پانی دا بھراواں وچ رولا تے لہو نال بھوئیں پیچ گئی۔ مہربانی۔ مہربانی سرکار، مہربانی۔ مہربانی۔ مہربانی بھائی جان۔ پیا یار راوی آلیو، تہاڈی اپنی قسمت۔ پتہ نہیں کی سندے ہو تسی۔ تاڑی اک وار اقبال دے ناں دی، تاڑی زوردار۔ مہربانی بھائی جان۔ میں سرکار حاضر جی، مہربانی، مہربانی عاشق صاحب۔ اطلس بھرا، 1 منٹ دی خاموشی کہ اچے، اطلس بھرا، اچے وائے توں کتن نہ بول بولیون، جو لیندا رب سائیں پکڑ ہکاراں۔ مڑ کونج وانگوں کرلاونا پوندا اے، جے پھٹ ونجن سنگت دیاں ڈاراں۔ اور ہک مہر اقبال زمانے تے سچ کیتی اے ونڈ پرے ہاراں، جو مشہور اے راوی راٹھاں دی، راوی تے راٹھ ہزاراں۔ اور جنہاں دھرتی ماں توں سر وارن، پچھ قدر انہاں دی ماں توں، کداں نال لڑیندا اے راٹھاں دے، بھلا بزدل تے چتواں توں۔ اور گلاں مہر اقبال تاریخ اچ لکھیاں، نہیں بھلیاں اجن جہاں توں، جو حالی نسل انگریز دی ڈردی اے، رائے احمد خان دے ناں توں۔ مہربانی۔ اور آخری دو شعر کہ گھتے نہ کڑکارن ہاسیاں دے، نہ اکھ وچ نیر نوں رکھیا اے۔ اساں لون وی کھا کے کھنڈ ورگا، جبھ دی تاثیر نوں رکھیا اے۔ تے ہر حال اچ مہر اقبال سدا ذہن اچ تقدیر نوں رکھیا اے۔ اتوں کپڑے میلے کر چھوڑن، وچوں صاف ضمیر نوں رکھیا اے۔ اور ساری زندگی منکھ مریندیاں رہنے، جو نہیں ملیا اجر وفائیں دا۔ ودا بھوگ اج مہر اقبال بھوگیندا، سنگتاں دیاں سخت سزائیں دا۔ تے میرے دل بالآخر فیصلہ کیتا اے، میتھے نت نفرت دیاں گاہیں دا۔ جو ڈر کتے دا کہیں نوں کوئی نہیں ہوندا، منہ مار گھتیندا اے سائیں دا۔ والسلام۔